نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اهون اهل النار عذابا من له نعلان وشراقان من نار يغلي منهما دماغه كما يغلي المرجل ما يرى أن أحدا أشد منه عذابا وأنه لأهونهم عذابا متفق عليه۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ دوزخیاں دے اندر سب تو ہلکے عذاب والا وہ ہوے گا جس واسطے اگ دا جوتا اور دو تسمے ہون گے۔ دوزخی جدو دوزخ دے اندر چلے جان گے، ہر بندہ اپنے اعمال دے مطابق عذاب دے اندر گرفتار ہوئے گا۔ ہر بندہ جس نے دنیا دے اندر جس طرح دے کم کیتے نے اس طرح دی انہوں سزا دیتی جائے گی۔ آقا علیہ الصلوۃ والسلام ارشاد فرماتے ہیں انہاں ساریاں دے وچوں جڑا سب تو کم عذاب والا ہوے گا، ہلکے عذاب والا ہوے گا، تھوڑے عذاب والا ہوے گا، اس دا عذاب یہ ہوے گا کہ انہوں اگ دا جتا پوایا جائے گا اور اگ دے دو تسمے ہون گے جڑے اتو بنے جان گے، یعنی تھلے اگ دا جتا اتو اگ دے دو تسمے۔ فرماتے ہیں جس دے نال اس دا دماغ کھولے گا، دماغ کھولتا ہویا وہ محسوس ہوئے گا جس طرح ہانڈی کھول دیے، اور نہیں سمجھے گا کوئی اس تو بھی زیادہ سخت تر عذاب والا ہے، حالانکہ وہ سب تو ہلکے عذاب والا ہوئے گا۔ یعنی وہ شخص محسوس کرے گا کہ جڑے دوزخ دی اندر موجود نے سب تو زیادہ عذاب مینوں ہی دیتا جا رہا ہے، سب تو زیادہ عذاب مینوں ہی دیتا جا رہا ہے، میرے تو زیادہ عذاب والا ادھر کوئی شخص نہیں ہے۔ فرمایا حالانکہ اس شخص نو، اس بندے نو سب تو کم عذاب دیتا جا رہا ہوئے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے ہوں کوئی بندہ اعتراض کرے کہ پاؤں دے اندر جتی پہنائی جائے گی اور دماغ کھولے گا، یاد رکھو حضور دے غلاموں پورا جسم جڑا نا وہ دماغ دے نال ٹچ ہے۔ مثال دے طور دے اوتے کنڈا پیر دے اندر چبھ جائے تے دماغ نو فوراً پتہ چلدا ہے، تکلیف محسوس ہوندی ہے، اکھاں دے وچوں آنسو آ جاندے نے۔ ایسے طرح اور بھی جسم دے کسی حصے دے اندر درد تکلیف ہوندی ہے تے گل دماغ تک اسی ویلے پہنچ جاندی ہے۔ اسی طرح قیامت دے دن بھی سیم یہی معاملہ ہوے گا۔ حضور دے غلاموں آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والیو ساڈے واسطے غور و فکر ہے کہ سب تو کم عذاب والا اس عذاب نو برداشت نہیں کر سکے گا جس نو صرف اگ دے جتے پہنائے جان گے۔ حضور دے غلام وہ شخص جس نے قتل و غارت کیتا، جس نے زنا خاریاں کیتیاں، جس نے ڈکیٹیاں کیتیاں، جس نے چوریاں کیتیاں، جس نے سود دا کاروبار کیتا وغیرہ وغیرہ ایسیاں چیزاں جنہاں نو اللہ نے قرآن دے اندر واضح طور دے اوتے منع کیتا، اس شخص نے ود چڑھ کے کیتا تے قیامت دے دن اس شخص کا کی حال ہوئے گا۔ غور و فکر کرنی چاہیے نا۔ دنیا دے اندر اسے اپنے ٹھکانے نو بہت زیادہ وینے ہیں کہ میرا گھر اچھا ہونا چاہیے، میرا گھر خوبصورت ہونا چاہیے، کیا کدی قیامت دے بعد جڑا گھر ملنے نا اس دے بارے بھی سوچے ہے؟ کیا میں اس گھر دے اندر تے نہیں چلا جاواں گا جس دے اندر آگ ہی آگ ہوے گی؟ کدی سوچے ہے یا میں اس گھر دے اندر جانا چاہیے ہے کہ جس دے اندر اللہ تبارک و تعالیٰ دیا رحمتاں ہی رحمتاں؟ انسان کو سوچنا چاہیے ہے اسی دنیا دا گھر خوبصورت بنانے ہیں، لیکن دنیا دے اندر رہندے ہویا خوبصورت گھر دے اندر جان واسطے اچھے اعمال نہیں کرتے۔ جنت دے طلبگار ہاں لیکن جنتیاں والے اعمال نہیں کرتے۔ اسی دوزخ تو بڑے ڈردے ہیں لیکن دوزخیاں والے اعمال چھڈن واسطے تیار ہیں۔ حضور دے غلاموں آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے ہو، یہ چند دن دی زندگی ہے، چند دن دی زندگی دا سواد ہے، یہ سب چیز ختم ہو جانی۔ سارے اپنے بھرائیاں نے اس ڈونگے ٹوئے دے اندر سلیپا پا کے واپس آ جانا، اتنے تواڈے کم آنے نے تے صرف اور صرف اچھے اعمال کم آنے، اللہ تبارک و تعالیٰ دی رحمت نے کام آنے۔ حضور صلی
सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम दे नाल जेड़ी मोहब्बत कीती होनी है दुनिया दे अंदर रहंदे होया, उस मोहब्बत ने काम आना। दुआ है अल्लाह ताला अमल दी तौफीक अता फरमाए। वमा अलैना इल्लल बलागुल मुबीन।